تے کدھر جاؤں؟ میں ڈاکٹر کول۔ خیر ہے؟ ٹیکہ لواؤں گا۔ طبیعت نہیں ول؟ آئے، ایندا ٹیکہ لواؤں گا۔ کیندا؟ اے زخم دا۔ تے کی ہویا ای؟ میں سکوٹر سٹا۔ تے سکوٹر والا کی انھا؟ اوندی لائٹ ہی کائی۔ رات نوں لگا؟ رات نوں۔ تے توں راتی کدے لگا وا نا؟ ہاں؟ تسی کدے لگے؟ جو سکھاں پاسے، کلکھنا پاسے گئے، اوندی لائٹ ہی کوئی نہیں آئی۔ چلو وکھا۔ نہ پتہ لگا تے نہ مینوں پتہ لگا، مینوں پتہ لگ جاندا میں پاسے ہو جاواں اس۔ اس وقت مینوں پتہ ہی کوئی نہیں لگا۔ چلو ڈاکٹر جاوید بیٹھا، اوندے کول وکھا لا۔ او بندے آکھے، بندے آکھے۔ انہاں دے تے پرچہ دے۔ میں کہا پرچہ میں نہیں دیندا۔ پرچہ نہیں دیونا۔ میں کہا پرچہ میں نہیں دیندا۔ گواڑ متھا ہے آخر۔ میں کہا میں اوہدے اے آونا جاونا وی۔ صحیح گل۔ تے او مینوں آکھن، توں علی شیر، توں ساڈے تے، توں ناجائز کیتی، توں ساڈے تے پرچہ دیوایا۔ ایویں گل۔ ہیں؟ نہیں، پرچہ آپاں کے پر دیونا، خیر سلا قدرتی سٹ لگ گئی۔ میں کہا قدرتی سٹ لگ گئی، او نہیں مکھے دا پتر۔ ہاں، ہاں۔ ہاں، دا پرچہ دینا، پرچے پرچے نہ، ہن گل کر لے، توں مڑ گل وی نہ کری۔ ہاں، نہیں، پرچہ آپاں کیا دیواں؟ پرچہ پرچہ، پرچہ آپاں نہیں دیونا۔ او لگا تقدیراں سکوٹر وچ۔ آپاں تو ایسے گواڈی دھمی تے نماشی کام بندے نوں پے جاندا۔ میں کہا ادھر میں آوندا جاندا رہندا، میں انہاں دا گواڈی۔ ایویں گل۔ تے پرچہ میں نہیں دیندا۔ ہاں۔ آندا جیہڑا زور لگا تے میں کہیا توں ایہہ گل وی نہ کر۔ صحیح گل۔ مڑ پرچہ نہیں دتا؟ نہیں، کوئی نہیں پرچہ دتا۔ وارث۔ ہاں۔ اس کہ پرچہ دے، میں کہ وارثا، لگا تقدیراں سکوٹر اے، نہ اونوں میرا پتہ لگا ہے تے نہ اوندا مینوں پتہ لگا ہے۔ تے میرے گل ہا کورٹ، اس کہ کورٹ دا ہی کوئی نہیں سر لگا۔ کورٹ دا پتہ لگ جائے، مڑ او بچ بچا ہو جاوے آ۔ ہاں، نیرا، پتہ لگا کوئی نہ۔ صحیح۔ میں کہیا، اج تے پچھے گل کر لئی، اج تے پچھے گل وی نہ کری۔ میں کہیا، وجہ تقدیراں سکوٹر ہے، او نہ مڑ وی میرے نال وس ماریا ہے۔ انہاں 40 روپیہ چ دتا۔ 40 روپے دتا ہی نے؟ ہاں جی۔ لے، انہاں تے بڑا وس ماریا ہے کہ ہور کی۔ تے میں کہیا انہاں میرے نال بڑا کچھ کیتا ہے، پرچہ نہیں میں دینا۔ انہاں جدوں 40 روپیہ ہی چ دتا ہے تے پرچہ مڑ اپنا بندا ہی نہیں۔ نہیں۔ نہیں نا بندا؟ نہیں بندا۔ جے پیسے نہ دیندے، ہاں، تے مڑ چلو کوئی کر لئیے آ۔ مڑ تو ہیٹھ تے کوئی کر لویے آ۔ ایویں گل ہے، انہاں جدوں 40 روپیہ ہی چ دتا ہے۔ ہاں جی۔ ہن پرچہ دا تک نہیں بندا۔ نہیں۔ کہ نہیں علی شیر؟ نہیں بندا ہی نہیں۔ ہن تک نہیں بندا۔ چنگا دیون تے روزیاں وچ تاں۔ کوئی آٹا اٹا تے کوئی چینی شینی۔ چنگا دیون تاں۔ توں تے روزے سارے رکھنے علی شیر؟ آپاں تاں سارے روزے رکھنے۔ اچھا۔ میں تاں پاری سارے روزے رکھے آ۔ سارے؟ سارے۔ تے چھڈدا مڑ کدے آں؟ انہاں اخباراں لے۔ ہاں۔ سکھیندے وی ہن، چھڈیندے وی ہن۔ ٹھیک ہو گیا۔ ہن اس واری روزے آپاں رل تے رکھنے نے تے رل تے چھڈنے نے۔ میں رکھساں اخباراں لے۔ ہاں۔ ادھر چھڈنا، ادھر رکھنا۔ ادھر رکھنا چھڈنا۔ ادھر نیڑے پے جاندا۔ ایویں گل، ایویں گل۔ چلو میاں، تیری مرضی۔ او میری، او آہندن جیہڑا ساڈے کول مسا لونا ہے نا، او تینوں مل جاسی۔ صحیح گل۔ مسا لونا مل جاسی۔ ہاں، جیہڑا اسی جو کچھ کھاندے پئے آں نا، رکھی کھاندے پئے آں، چوپڑی کھاندے پئے آں، او تینوں مل جاسی۔ ٹھیک، ہک دم تاں کر، سر نوں بڑی ڈاڈھی پیڑ۔ تینوں مرضی دم کرا۔ ہک دم بس کر، مرضی دا کی مطلب؟ بھاویں تن کرا لے، بھاویں چھ کرا لے، جتنے مرضی دم کرا لے۔ نہیں تے ہن ہک اسی دماں توں نہیں بھجدے۔ تے ہک دم دے کتنے پیسے لیسیں؟ میں تے تیرے کول روپیہ وی نہیں لیندا۔ او جیندا رہو، واہ علی شیر۔ میں تیرے کول تے 1 روپیہ وی نہیں لیندا۔ جیندا رہو، ہیں؟ ایتھے کرسی تے بہہ کے کرنا ہے دم کہ ایتھے ہی بہہ تے کرسیں؟ ایتھے بیٹھا، ایتھے ہی۔ اوتھے ہن میں تیرے کول آواں؟ ایتھے آ جا، کرسی لے کے آ جا۔ نہیں، میں ہیٹھاں تیرے کولے بہہ جانا۔ اوتھوں دم پڑھے اس جتھے توں بیٹھا۔ آ جا ایتھے۔ میں مڑ ٹیکا چا کراؤں جبید کولوں۔ ہاں۔ تے پیسے جاوید لیندا ہوندا اے؟ نہ۔ لیندا تے مینوں دس، میں اوہنوں فون کراں۔ نہیں، اپنے کول 1 روپیہ وی نہیں لیتا۔ سر نوں بڑی پیڑ ہے۔ علی شیر، اونج تیرے دم نال میرے سر نوں آرام تاں آ گیا۔ ہیں؟ جیہڑا توں دم کیتا، آرام تاں مینوں آ گیا۔ تینوں آکھیا تینوں ارمان آ جانا۔ ہیں؟ دم وچ کی پڑھیا ای؟ ہیں؟ کی پڑھیا ای؟ قل شریف پڑھیا۔ واہ جی واہ۔ تاں اے آکھنا کجھ نہیں۔ صحیح گل۔ دو واری بڑا بنا نہیں۔ ایویں گل۔ ہن ڈھور ہے کوئی؟ میرے کول کوئی نہیں۔ ہن دم دا دم۔ بس دم دا دم ہی ہے۔ نہ میں چباؤ پٹھے، نہ کھیچل نہیں ہوندی۔ اچھا۔ کھیچل نہیں ہوندی۔ ہاں۔ ایویں گل، کھیچل نہیں ہوندی تیتھوں۔ توں بھائی کھیچل کر وی نہ۔ میں کھیچل کردا وی نہیں ہاں۔ توں کھیچل نہ کر۔ تیتھوں کھیچل نہیں ہوندی۔ اے ہن کی کروں نے گوہے نوں؟ اے توں خدا دا ناں نے، اتھے نہ مارو، لہذا مینوں دھپ تے بہن دیو۔ اے علی شیر وی بیٹھا تے اسی دھپ تے لہذا بیٹھے ہاں بھوئیں تے۔ بہن وی نہیں پئے دیندے نے۔ او نہ بھائی، میرے تو بھائی کو لتاڑ کے ٹریا جاوے دا۔ کوئی رولا نہیں۔ ایویں گل۔ تے ویلے آکھنا کجھ نہیں، دو واری ولاونا نہیں۔ ولاونا نہیں۔ چانن پیر دا گانا آ گیا ہو، چانن پیر دا گانا آ گیا ہو، چانن پیر دی تختی آ گیا ہو، چانن پیر دا سہرا۔ واہ واہ علی شیر، واہ۔ آ گیا ہو۔ اچھا، علی شیر کیا؟ چانن پیر دی تختی آ گیا ہو، چانن پیر دی بستی۔ میں چن ماہی دی گھڑولیاں بھرنی آں، میں چن ماہی دی گھڑولیاں بھرنی آں۔ واہ جی واہ۔ علی شیر تاں بھائی جیہڑا ہے نا، ہیں؟ سوہنی آواز علی شیر دی، ایں آواز ہے نا۔ علی شیر، ہن توں پٹی لوا تے پچھاں ہٹ۔ پٹی اس کو نہیں لگنی۔ کیوں؟ اک واری اینوں اگے گل کیتی ہے پٹی دی۔ ہاں۔ اس آکھیا پٹی نہیں میں لیندا۔ اچھا۔ تینوں دوائی دیساں چا۔ دوائی چا دیسی۔ ہاں۔ چلو دوائی چا دیوے یا پٹی لاوے، کجھ تے کرے۔ ہن میں فون کراں؟ اونوں وکھایا ہا میں، پیر وکھایا ہا۔ اس آکھیا تیرے پیر نال اگے خیر صلا۔ اگے نال خیر صلا۔ ہاں۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے، وکھا لیا اونوں۔